سیدہ فرما دیا کدے ویلا آئے گا تیرے کوفے دیا گلیاں جت قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بڑی پیاس لگی ہوے گی انہاں نو کھانا کھلا دیویں انہاں نو بھوک لگی ہوے گی اج وڈیری ہو گئی میں اعلان سنیا کو قیدی پہ گزر دینا مینوں سیدہ ہوں دی گلی یاد آئی میں سارا گھر کھولیا روٹی تے نہ ملی یہ سکی روٹی دے ٹکر ملے لے آئی ہوں سیدہ زینب فرماندیاں نے اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سناؤ کہن لگی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی نانو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب سی خوار کے رو پئی ہوں لائی کہن لگی بی بی رومی کیوں ہے فرماندیاں نے اماں جنہوں لوریاں دیندی رہی ہیں میں اوہی زینب مائی دیا چیخا نکل گئی ہوں رو کے کہن لگی ربا کیڑے دن وخائنی جنہ رسول دیا دھیاں دا کدے لوگاں بازاراں جنان اسی لے آؤ اے ظالمونا نبی دیا بیٹیاں نو بازاراں قیدی بنا کے لے آئے نے اے تے نبی دیا شہزادیاں آنے مائی کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیا پر میں کوفی نہیں نبی کریم علیہ السلام اپنے بیٹے ابراہیم نو بائیں زانوں تے بٹھا کے تے انہاں دا منہ پہ چوم دینے تے اچانک امام علی مقام دا بچپن او بھی آ کے نانے دی گود وچ بیٹھ گئے ادھر پتر ہے تے ادھر دوترا ہے ایک واری پتر دا منہ چوم دینے ایک واری دوترے دا منہ چوم دینے مولانا جامی رحمت اللہ علیہ فرما دے کہ اچانک نگاہ رحمت اٹھی تے حضور نے دیکھا جبریل دروازے چ کھڑے سرکار نے دیکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی یا رسول اللہ اللہ پوچھا دے سونے پتر پیارا ہی کہ دوترا پیارا ہے میرے کریم نے ویکھ کے فرمایا دو میں بڑے پیارے نے دو میں اکھاں دا نور نے دو میں میرے نور نظر نے دو میں میرے ویڑ دی رونق نے دو میں میرے لاڈلے نے تے پیارے نے عرض کی سونیا پھر اللہ فرماندا جڑے تہانوں پیارے او سانوں بھی پیارے انج نہ کریے سونیا ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں دے دیو سرکار دی اکھاں چ انج اتھرو جے میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گرد رو کے ویکھ کے دوواں بل ویکھ کے فرمایا کیڑا دیواں کیڑا دیواں قولات والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں رواں گا حسین گیا میری زہرا روے گی میں آپ رو لواں گا میرے کھلو زہرا روندی ویکھی نہیں جانی تین دن دے بعد نبی کریم دے پتر 24 سال ہو گیا نبی کریم پتر دی لاش چک کے روندے رہے اے ٹر گئے نے دلدار دلاں دے اے بدنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں نبی کریم اپنے پتر نو دفن کر کے گھرے آئے امام حسین بچے جب کھیل دینے سرکار نے اپنے پتر بھی یاد آئی اج کدے پتر ہوندا سینے نال لگ جاؤ فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کیتا آئی حسین نے آ کے نانے نو جفا مارے آؤ عرض کی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے ویلا آ لین دے میں سارے قربان کر دے عرض کی نانا جی تسا میرے تو ایک قربان کیتا ہے ویلا آ لین دے میں تو ہادے تو سارے قربان کر دے گا ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیاں تے آکھیا ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں 18 سال دا اکبر بھی دیتا تے 6 مہینے دا اصغر بھی دیتا لوگو 18 سال جڑے پودے نو پانی دیتا ہوئے نا وہ درخت کٹن نو دل نہیں کردا تے جنوں 18 سال پالیا ہوئے پتہ نہیں کیڑے حوصلے نال حسین نے اکبر بھی ذبح کرا دیتا اصغر بھی ذبح کرا دیتا یار قاسم بھی دیتا تے عباس بھی دیتا واہ حسین تیرے حوصلے تو میں جے پڑھیا کرنا ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں بھئی ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے
یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یا ایتھا النفس المطمئنہ میرے ملت دے نوجوانوں پھر کربلا چو وعدے پورے ہو گئے 6 مہینے دے اصغر دے حلقے چ تیر لگے تسی محفل سن کے سنن آئے ہو نا تے اپنے پتراں دے ستیاں دے بھی منہ چوم کے آئے ہو اللہ سارے دل نصیب بچ کرے پر تیرے میرے پتر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سن ساڈے ایڈے سونے تے نہیں ہو جڑے حسین دے سونے سن پر حسین نے سارے ہی بار دیتے گلاب دے پھول نالو نازک 6 مہینے دا اصغر تے حلقے چ تیر لگے میرے امام نے پورا زور لگا کے جدو حلقے چ تیر کھچیا نا تو تیر دے نال ہی اصغر دے حلق دیا رگاں بھی بہر ہو گئی خون دا فوارہ نکلیا تو میرے امام نے سکینہ دا دوپٹہ اصغر دے چہرے تے دے کے تے آپ نے خیمے چ لے کے 7 سال دی بیٹی سکینہ نے دوڑ کے اصغر نے اٹھایا تے کدی اٹھا کے دائیں جاوے تے کدی بائیں جاوے سیدہ زینب فرما دیا سکینہ بیٹی کی بھی کرنی کہنے لگی امی 3 راتاں گزر گئی ہیں پیاس نہ ستا نہیں پانی پی کے آکے سو گیا لوری دینی اٹھ کے روے میرے امام نے اصغر نے پھڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہن کدی نہیں روے گا فرمایا اصغر پترا میں صبح دی کسے دی قبر نہیں بنا سکیا سب دیاں بوٹیاں بوٹیاں ہو گئی میں جانتا تیری قبر نہ بنا جانا پتر دی لاش اٹھا کے گودی بیچتے کربلا دے میدان تپتی ریت والا گئے لاہور والوں کو غریب تو غریب دب کچھ مر جائے نا کوئی بہتا نہ کوئی آوے تے 4 لوگ جنازے نو کندہ دینتے آئی جاندے کسے غریب تو غریب دبی کو مر جائے شام نو سارا محلہ تے پینڈ افسوس کرنا دے حسین دے سارے ٹر گئے جنازے نو کندہ دینے والا بھی کوئی نہیں تو حسین نال پتران افسوس کرنے والا بھی کوئی نہیں اصغر دی لاش نو کربلا دی تپتی ریت رکھ کے نا تو میرے امام نے نکی جی قبر کھول دی ان کدی قبر وال ویکھ دینے تے کدی اصغر وال ویکھ دینے تے قبر نو پکار کے فرمان لگے قبرے میں تیرے چا اصغر رکھ کے نہیں چلیا میں حسین اپنا کلیجہ رکھ کے چلیا میرے کلیجہ دا خیال رکھی اصغر اٹھا کے قبر چ رکھ کے نا تے نیمہ ہو کے تے اصغر دا متھا چم کے فرما دے بابے دیے جانے قبر چ کلیاں ڈر کے رومی نا میں تیرا بابا حسین پیچھے پیچھے پہ آؤں تفدی رہے تو اصغر دے چہرے تے ڈال کے میرے امام نے نکی جی قبر بنائی قبر بنا کے تو اٹھ کے آپ نے اس طرح کر کے جھولی جھاڑ کے تو مدینے والے بیکھیا الفاظ زین العابدین دے تخیل حسین دا فرما دے ان نلت یا ریح صبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم فرما دے ہوائے جو تیرا مدینے چو گزر ہوئے تو میرے نانے نو میرا سلام آکھیں تے آکھی سونے آبادے پورے ہو گئے تو ایک قربان کی تفیہ ویخلا میں تیرے تو ساری قربان کر دیتے ہیں آسمان وال ویخ کے فرما دے اے ذات کبریات اے ذوالجلال والاکرام ویخلا میں کچھ نہیں بچا کے رکھیا جڑے سواریاں تے بیٹھ کے آ سکتے سن میں سواریاں تے ٹورے جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے تے آ جڑا گھوڑے چمٹ کے نہیں سی آ سکتا میں گودی چک کے لے آ کے قربان کرا دیتا ہی گرامی قدر حضرات میرے امام جب ٹورے ٹورے خیمے دے قریب آئے نا تے آپ نے دیکھا خیمے دے باہر ایک عجیب شکل دا انسان کھڑا ہے جلال چاہ کے فرمان لگے تو کون ہے تینوں نہیں پتا اندر دھیاں مصطفیٰ دیاں پردہ دار بیٹھیاں ساڑھے خیمے دے کل کیوں آیا انہیں عرض کی تھی حضور میں انسان نہیں میں جن میرا نام ظفر جن ہے او جنات جنہاں نے تو ہاڑے نانے کو قرآن سن کے تے کلمہ پڑھیا تے رب نے سورۃ الجن نازل کی تھی میں ان جنات دی نسل چوں فرمایا ظفر کدھر آئے ہیں عرض کردہ سونیا تیرے پتر پیاسے مردے دے کے جنات دیاں بھی چیخاں نکل گئی ہیں اجازت دیکھو کہ میں نہر فرات رو جا کے پانی نو کندہ لگاما تے پانی دا رخ توڑے خیمے بل موڑ دے ماں پتر تے ٹور گئے پر توڑی بیٹی سکینہ تے پانی پی لو میرے امام نے پھڑ کے ظفر رسی نے لا کے ارشاد فرمایا جڑا کلمہ پڑھ کے تو کلمہ پڑھ کے طاقتہ لیا نا اس نبی دے موڑے تے میں کھیڑ دا رہا
فرمایا تو تے پانی نو کندھا لگان دی گل کرنا نا، میں خیمے دے باہر کھلو کے پانی نو انگلی دا اشارہ کرانا تے پانی اپنی ہاتھاں توڑ کے حسین دے خیمے دے وچوں گزر کے جاوے۔ ظافر جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لاجپالا طاقتاں انیاں تے پتر پیاسے ہی مروا لے نہیں۔ فرمایا میں مدینہ تو کربلا کوئی پانی پینا ہے، پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی۔ انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی پھر سونے جاندہ جاندہ نبی دی امت نو دس جا پھر کربلا کی لینا آیا سے۔ امام علی مقام نے اس ویلے پکڑ کے ظافر نو سینے نہ لگایا کہ سینے لگا کے فرمان لگے جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی، جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی، میں روایا نہ رواں گل رے رسول پاک دی، میں روایا نہ رواں گل رے رسول پاک دی۔ اور قاسم عباس دے کے دین سید ہارے آؤ، آکھیا تیرا دتا تینو دتا تیرے تو اللہ نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماندا اللہ تانوں حکم دیندا جدی امانت ہوے انہوں دے دیا کرو۔ تے کربلا دے میدان چ کھلو کے آکھیا اکبر تیری امانت سی تینوں ہی دتا، اصغر تیری امانت سی تینوں دتا، قاسم تیری امانت سی تینوں دیتا، عباس تیری امانت سی تینوں دیتا، تیرا دیتا تینوں دیتا تیرے اتنے واریا۔ گرامی قدر امام علی مقام نے سب کچھ صبر دا امام، علماء تشریف فرمانے اللہ قرآن فرماندہ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، اللہ فرماندہ جڑا صبر کرے انہوں میں بغیر حساب اجر دے مانگا۔ بھائی میں دوبارہ کہنے لگا جڑا صبر کرے اللہ انہوں بغیر حساب اجر دے گا۔ اچھا جڑا صبر کر جے انہوں تے رب بغیر حساب اجر دے گا، تو جڑا صبر ہی بے حساب کر جاوے وہ تے اجر دیاں گنتیاں کون کرے ہو جڑا صبر ہی بغیر حساب کر جاوے۔ ایسا صبر بے شک صابرین دے امام نے گرامی قدر حضرات ایسا صبر کمایا قیامت تک انسانیت حسین کو صبر سکھے گی۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان سب کچھ قربان کیتا، اپنی جان بھی اللہ دے سپرد کیتی تے آخری ویلے سجدہ کیتا تے آکھیا سبحان ربی العالی۔ اس ویلے فرشتے نے پتہ لگیا کہ انی اعلم ما لا تعلمون دا مطلب کی سی۔ فرشتے آکھیا سی وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، فرشتے آکھیا سی یا اللہ اسی تھوڑے ہیں تیری عبادت کرنو، انسان کیوں بنا لگے؟ انسان نہ بنا، اسی بڑیاں من یفسد فیہا ویسفک الدماء، ایک خون ریزیت فساد کرے گا تے اسی تسبیحاں پڑھاں گے۔ فرشتے نے اپنے سجدے تے مان سی، پر جدو کربلا دے میدان جب پتر کو ہا کے تے حسین نے تلوار دے سائے تھلے سجدہ کر کے آکھے نا سبحان ربی العالی، فرشتے نے اس دن پتہ لگیا کہ جنت دے باغ چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے کربلا دی تپدی رہے تے سجدہ کرنا ہو رہے۔ حسین دے ایک سجدے نے فرشتیاں دے سجدیاں دا مان توڑ کے رکھ دیتا تے انسانیت دا سر بلند کر دیتا۔ گرامی قدر حضرات ہن بس میں ایک دو بات تانوں سنانی ہے اس کربلا دی جڑی کربلا امام حسین دے بعد حسین دی بہن زینب نے دیکھی۔ سبحان اللہ آکھو گے سبحان اللہ، سبحان اللہ۔ جڑے واقعے کربلا تے 10 محرم تو بعد دے واقعہ دن گزر رہے نے، میرا دل کردا میں تانوں انہاں دناں دی داستان سنا دیواں۔ ساڈے کول کربلا دے 2 چشمدید گواہ نے، ایک تاریخی سانحہ نہیں ہے کہ آکھیا جی جاوے جی تاریخ معتبر نہیں، ساڈے کول 2 چشمدید گواہ نے واقعہ کربلا دے، ایک سیدہ زینب ایک زین العابدین، 2 چشمدید گواہ نے ساڈے کول۔ امام زین العابدین فرماتے نے ساڈا قافلہ مدینہ تے ٹریا تے مکے گیا تے مکے تو اسی کربلا گئے، قربانیاں دے کے قیدی بن کے اسی کوفہ گئے، ابن زیاد دربار جو ہو کے اسی دمشق اور ملک شام یزید دے قید خانے تک گئے، اتھو قید ہو کے تے اسی واپس کربلا تے کربلا تو مڑ مدینے آئے۔ فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک 6 مہینے لگے، انہاں قربانیاں تے سفر دیاں صعوبتاں دے برداشت باوجود آپ فرماتے نے انہاں پورے 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھیا۔ ایک باری سبحان اللہ کہہ سبحان اللہ۔
مینو آ کے تے بڑے بڑے فلسفی تے بڑے بڑے علماء تے بڑے بڑے ثنا خان صحافی مینو روزانہ پوچھتے ہیں آسی صاحب فلسفہ شہادت کربلا کی گئے تے میں کہنا آئی فلسفہ شہادت کربلا کہ ویر نے سارا کچھ قربان کر کے تلوار دے سائے تھلے سجدہ کیتا تے جدو بہن دی بھائی دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سننا ادو بہن اثر دی نماز پہ پڑھ دی سی ادو بہن خیمے چ بہ کے اثر دی نماز پہ پڑھ دی سی اور جتھے عورتاں وین کر دیا نے نا انہاں موقع تے زینب سجدے پہ کر دی سی اوتھے زینب سجدے کر دی جتھے عورتاں وین کر دیا لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے زینب دے سجدے آنے انہیں نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دسیا کہ میرے ورگا ویر کوئی نہیں تے انہیں نوازہ ویر دی لاش کو کھلو کے پڑھ کے دسیا میرے جی بھی ہمشیر کوئی نہیں انہیں دسیا میں علی دا پتر آتے انہیں دسیا میں زہرہ دی دیں گرامی قدر حضرات دوویں کردار کربلا دے بڑے اہم نے مدینے تو لے کے کربلا تک امام حسین حسین سن پر کربلا تو لے کے مدینے تک زینب حسین سن اس بہن نے او کردار ادا کیتا جڑی شریکت الحسین ہے وہ جڑی ماں چ بھی حسین دی شریک ہے باپ وچ بھی حسین دی شریک ہے نانے وچ بھی حسین دی شریک ہے محمد دی زبان دے چوسے لین چ بھی محمد حسین دی شریک ہے وہ جڑی دکھاں وچ بھی حسین دی شریک ہے تو سکھاں وچ بھی حسین دی شریک ہے وہ جڑی شریکت الحسین سی انہیں دکھ بھی ویر دے نال ویکھے تے ویر دے نال کربلا دا میدان بھی ویکھیا تے بعد وچ حسین دی تلوار پھڑ کے حسین بن گئی راکھی بھی حسین نے پھر لاشا دی کیتی میری ملت دے نوجوانوں واقع کربلا دے بعد جدو امام علی مقام دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن خیمیاں نو یزیدیاں نے اگاں لگائیاں مال غنیمت سمجھ کے مال لٹیا معاذ اللہ آج کئی کہندے نہیں جی انہاں مال نہیں لٹیا تے میں ممبر تے بیٹھ کے بس انہاں جملہ کہاں گا چور چوری کر کے کدوں مندا ہے حضرت چور چوری کر کے کدوں مندا ہے یزید حواری کہندے نہیں لٹیا میں کہاں گا بس چور چوری کر کے کدوں مندا ہے یزیدیاں نے امام حسین دے خیمے نو اگاں لگا دیتیاں سیدہ سکینہ پیا روندیاں سن ایک یزیدی لانتی گزردا سیدہ سکینہ دے کناں دیاں بالیاں کھو کے لے گیا تے خون دا فوارہ نکلا ہے سکینہ دوڑ کے خیمے چ گئی تے ویکھیا سیدہ زینب پھپھو سجدے پہ کر دی تے نماز اثر بھی پڑھ دی ادھر دیکھیا تے عورت پانی دا پیالہ پیش کر کے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو پانی وال ویکھ کے فرما دیا جدا حسین ورگا ویر پیاسا دنیا تو ٹر جائے اس بہن کو پانی تو نہیں نہ پیتا جاندا عورت کہنے لگی سیدہ میں کوئی بیگانی نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں خون دے کے کربلا چ حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب پانی پکڑیا خیال آیا میرے حسین دا پتر زین العابدین جو 3 دن گزرے بخار نال بے ہوش ہے انہوں پانی نہ پلا کے آوا خیمے جا کے تے چمڑے دے بستر تے امام زین العابدین لیٹے سر اٹھا کے گودی چلا کے متھا چوم کے فرما دیا اٹھ تو یتیم ہو گیا ہے اٹھ نبی دیاں دھیاں دا وارث بن امام زین العابدین کو بخار دی شدت نہ اکھیاں نہیں کھل دیاں تے رو کے فرمان لگے پردیسیاں نہ پیار کرنے والے کون ہیں فرمایا آنکھاں کھول تیری پھپھو زینب آئی پانی دا پیالہ لبا نہ لگایا سیدنا زین العابدین نے پیالہ ہٹا کے آکھا پھپھو جی تو سب پیتا کہ نہیں فرما دیا تو چھوٹا ہے نا پہلے تو پی لائے بہنا والے ہو تو دھیاں والے ہو امام زین العابدین نے ہٹا کے آکھا پھپھو جی چھوٹیاں ہی پینا ہے تو پھر پہلے میری سکینہ نو نہیں پلا دیں دے ویکھو کیسے صابرین دے امام نے 3 دن دے ترہائے سید ہوئیاں سب دیا خشک زبانہ پر پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا پیاس اتنی ہے پانی لب نہ لگایا پر ہٹا کے فرمایا پہلے سکینہ نو پلا دیو سیدہ دینا پانی دا پیالہ لے کے سکینہ دے قریب آئیاں پیالہ لب نہ لگا کے فرمان لگی علی سکینہ پانی پی لے سیدہ سکینہ نے پیالہ ڈا کے فرمایا پھپھو جان پہلے میرے ویر زین العابدین پلا دیو فرما دیا میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پیل گے پھر بڑے پیل گے سیدہ سکینہ پانی دا پیالہ پکڑی آؤ کربلا دے میدان والے دوڑ پئی سیدہ زین فرما دیا نہیں سکینہ نہیں دیا کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے میں اپنے چھوٹے ویر اصغر نو پانی پلانے چلی آؤں
انہوں بابا نے اوتے دفن کیتا ہے سیدہ سکینہ نو دوڑ دے ٹھوکر لگی پانی دا پیالہ ریت ڈل گیا کربلاؤں دی تپدی ریت پانی پی گئی میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دے لیں اے بے طاقت ہندیاں انہیں زور نہیں لایا وہ بیٹھے آئے من رضائی دنیا تو پیاسے ڈر گئے اے دین دنیا دے سوائی سیدہ سکینہ نے اٹھا کے سیدہ زینب خیمے چلے آیا تھپکی لے کے چلایا فرما دیا شالہ مسافر کوئی نہ تھی وے تے ککھ جنہ تھی بارے ہو داڑی مار اڑانا باہو اسی آپ پہ اڈن ہارے ہو نوجوانوں الغرض جدو قیدیاں نو قیدی بنا کے نا مصطفیٰ دیاں نو قیدن بنا کے تے میدان کربلا تو کوفے وال چلے نا تے امام علی مقام امام زین العابدین دے ہاتھاں چا ہاتھ کڑیاں تے پیراں چا بیڑیاں پہنا کے ٹریا نوجوانوں ٹردے جا رہے تے کوفے دا بازار آیا او کوفے دا بازار جتھوں کدے سیدہ زینب شہزادی بن کے اپنے بابا مولا علی نال گزری سی اج اس کوفے دے بازار چ اپنے بھائی حسین نال قیدن بن کے گزری نا تے لوگ کوٹھیاں تے چڑھ کے ویکھ رہے کیونکہ یزید نے اعلان کرایا کہ تماشا دیکھو انہیں نہیں دسیا کہ رسول اللہ دیاں نے انہیں نہیں دسیا کہ خانواد رسول ہے انہیں آکھیا میری حکومت دے باغی آ رہے نے لوگوں ویکھو میں اپنے باغیاں نال کی سلوک کرنا لوگ کوٹھیاں تے چڑھ گئے سیدہ سکینہ پردہ دار مصطفیٰ دی بیٹی گردن جھکا کے اونٹ تے بیٹھ کے گزر رہی ہیں اچانک ایک گھر وچوں ایک مائی بڈیری نکلی اودی تلی دے تے دو روٹی دے سکے ٹکر نے لے آ کے ٹکر سیدہ زینب نو پیش کر کے کہنے لگی بیٹی تو قیدن لگنی ہے مسافرہ لگنی ہے پردیشن لگنی ہے تے بھکھی بھی پہ لگنی ہے بیٹی یہ روٹی کھا رہے او زینب ہے جڑی بہن تے حسن حسین دیئے دوتری مصطفیٰ دیئے بیٹی علی تے زہرا دیئے تے بیوی عبداللہ بن جعفر دیئے وہ عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے اور جڑی آپ اتنی امیر خاتون سی کہ جدے ویڑے دے بار ہر ویلے مگتیاں دیا کتارہ لگیاں رہ دیا سن جڑی اتنی سخیہ سی کہ امام حسین برگے سخی نے کدے آکے آکھیا تھوڑا مال جوڑ کے بچیاں لی بھی رکھ لے متھا چوم کے فرما دیا ویرا منو انج لگدا رب منو دیندہ ہی ونڈن واسطے ہوئے جڑی آپ ایڈی بڑی سخیہ سی انہوں جدو بازار وچ اس طرح کر کے مائی نے سکی روٹی دے دو ٹکر دیتے نا تو سیدہ زینب ہاتھ پیچھے کر کے فرما لگیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں مائی بڑی حیرت نہ بیٹھ کے کہنے لگی بیٹی تو کون ہے سیدہ زینب رو کے فرما دیا اماں جڑے ساڈے ورگے قیدی تے پردیسی دکھی ہونا انہاں کول انہاں دیاں برادریاں نہیں پوچھی دیاں مائی کہنے لگی میں تینوں ایویں نہیں پوچھ دی بیٹی میں تیری آواز سن کے تے سیدہ زہرا دی خوشبو آئی ہے اج نے مہینے دے بعد پردیساں چ ماں دا نام سنیا سیدہ زینب تڑپ کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدوں میں جوان سا مدینے وسدی رہی ہوں سیدہ زہرا دے برتن دھوندی رہی ہوں ایک دن میں سیدہ زہرا دے برتن بھی دھوندی ساں سیدہ فرمادیاں نے بی بی کتھوں دی رہن والی ہے میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں میں عرض کی تھی سیدہ روندیاں کیوں فرمادیاں نے بی بی روز دیاں گلاں نے ایک میرا کام کر دے ہوئی میں عرض کی تھی سیدہ حکم ہو گئے سیدہ فرمادیاں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چ قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بڑی پیاس لگی ہوے گی انہاں نو کھانا کھلا دیویں انہاں نو بھوک لگی ہوے گی اج وڈیری ہو گئی میں اعلان سنیا کوئی قیدی پہ گزر دے نہیں مینوں سیدہ ہوں دی گلی یاد آئی میں سارا گھر کھولیا روٹی تے نہ ملی اس سکی روٹی دے ٹکر ملے لے آئی ہوں سیدہ زینب فرماندیاں نے اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سناؤ کہن لگی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی نانو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب سی خوار کے رو پئی ہوں مائی کہن لگی بی بی گھومی کیوں ہے فرماندیاں نے اماں جنوں لوریاں دیندی رہی ہے میں اوہی زینب
مائی دیا چیخاں نکل گئی رو کے کہن لگی ربا کیڑے دن وکھائے نہیں جنہ رسول دیا دھیاں دا کدے لوگاں بازاراں چ نہ نہیں سی لے آؤ اے ظالمونا نبی دیا بیٹیاں نو بازاراں چ قیدی بنا کے لے آئے نے اے تے نبی دیا شہزادیاں آنے مائی کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیا پر میں کوفی نہیں میں تے تیری ماں دی نوکرانی آؤ سیدہ جے کوفے والے ظلم کیتا ہے انہاں لی پر دعا کرے آجے پر میرے لی دعا کر جاؤ سیدہ نے جھولی پھیلاؤں لئی عرض کر دیا نیلی چھت والے آؤ اس مائی نے پردیسہ جو سانو اپنا پرونا بنایا ہے جب معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ہماری سیدہ دے قدمہ چڑھگیوں دی روح پرواد کر گئی نیازاں فرما دے میں کہ ملک جنا تھی شرما کرے دے کہ رب کرے آئے پڑے آیا ایک قیدی بن کے شام نو چلی او علی دیا جایا جبانو ایک قافلہ کتھو گزریا تے کی انہاں دے نال بیٹی یا زینب جاندی یا زین العابدین تو یا انہاں دا خدا جاندہ ہے واقعات بڑے نے آؤ آخری گل کرا یزید دے دربارے چ جدو قافلہ پہنچیا نا تے امام زین العابدین نو ہاتھ کڑیا تے بیڑیا پہنا کے یزید دے دربار چ پیش کیتا گیا امام حسین دا سر تھال چ رکھ کے یزید دے سامنے پیش کیتا گیا یزید دے ہاتھ چ اس ویلے ایک سوٹی تے چھڑی سی انہیں چھڑی امام حسین دے ہونٹا تے ماری حضور دے ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے لانتی یا نہ مارے نہ ہونٹا نو میں نبی نو چوم دیا ویکھے کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینا فرمایا صحابی دا ادب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دی زبان دے چوس سے لے کے پلے آئے امام زین العابدین یزید ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرمایا کہ میں کہنے لگا تیرے باپ دا سر تھال تے میں تخت تے بیٹھا تے میرے سر دے تے تاج ہے اور ویکھ میرے نکارے تے ڈھول پہ فتح دے بج دے نہیں تسی ہار گئے اسی جت گئے امام زین العابدین نے خاموشی اختیار کی تھی دمشق دی جامع مسجد جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تو نہ محمد دی قسم تھے چپ کر جا اور چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان جو تیرے نانے دا نہ ہے کہ میرے نانے دا نہ ہے یزید تو گل نہ بنی تے کہنے لگا نانا تے تو ہاڈا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے اسی جت گیا کہنے لگا کیوں فرمایا لعنتیا میرا باپ کو تیرے تخت لے لڑیا ہے جڑے تخت تو ناز کرنا ہے فرمایا جڑا محمد دے موڈیاں تے بیٹھو نہ تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاہندا سے ساڈے نانے دی اذان بند ہو جائے تے نماز بند ہو جائے اسلام بند ہو جائے دروازہ اسلام دا بند ہو جائے میرا بابا چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے ہار دی اون جنہ دا نسب العین ہار جائے تے جت دے اون جنہ دا نسب العین جت جائے فرمایا تو چاہندا سا تیرا اذان بند کر دیتی جائے پر او ویکھ تیرے ڈھول تے کل بند ہو جانے ہیں ساڈے نانے دی اذان اج بھی پئی ہوندی ہے ساڈے نانے دی اذان کل بھی ہونی ہے تے قیام تک ساڈے نانے دی اذان ہوندی رہے گی تے جب تک مسجد مینار چوں اذان دی آواز اوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا جڑی فجر دی اذان ہونی ہے نا یہ اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تو حسین جت گیا کیونکہ یزید دا نسب العین ہار گیا حسین دا نسب العین جت گیا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول گرامی قدر حضرات آج پیغام حسین ہے ایک اندنے باپ دی شان تے ایک گل سنا دیو ایک ہی گل سنا دینا ختم شریف انہوں دے والد گرامی دا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے نبی نے فرمایا جڑا غلام میرا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے یہ نہیں فرمایا کہ جڑا ابو دا حال پوچھے ابو دی جیب وچ روزانہ صبح تو لے کے شام تک دا خرچہ ڈالے نہیں بس اتنا کرے کہ اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اج دے نوجوان وانگو نہیں جڑا باپ نو ویکھے نا تے او دے متھے تیوڑی تے وٹ پے جاندا ہے ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے پتر انج گھوری پا کے باپ ول ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے اس پتر دی گل نہیں ہو رہی اس با ادب بیٹے دی بات ہو رہی ہے جڑا صبح اٹھے تے ابو دے سامنے آوے تے ابو دا چہرہ ویکھے تے انہوں اتنی خوشی ہوئے کہ مسکرا دے
میرے آقا نے فرمایا کہ اللہ اس نوجوان دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے۔ الحمدللہ سال میں حج کر کے آیا ہوں، لکھاں حاجی حج کر کے آئے، جاؤ جا کے پاکستان دے ہر حاجی نو مل کے پوچھ لو، مینوں بھی جیب کھول کے دیکھ لو کہ آسی صاحب تہاڈی جیب چ کوئی سرٹیفکیٹ، کوئی سند، کوئی گارنٹی کارڈ ہے جڑا آن لگے سعودی عرب والے دیتا ہوئے کہ لو حاجی صاحب تسی بڑی گرمی چ حج کر کے چلے ہو، لکھاں روپے لگا کے آئے ہو، اتنے لکھاں کروڑاں حاجی گئے، سینکڑیاں دی تعداد وچ شہید ہو گئے، گرمی تے حبس دی وجہ تو بے شمار حاجیاں نو مردہ دیکھیا، کسی حاجی کو کوئی گارنٹی کارڈ نہیں، کہ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب ایسا گارنٹی کارڈ ہے تو سب بڑی محنت کی تھی تو حج قبول ہو گیا، کوئی گارنٹی نہیں، کوئی کارڈ نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، حج کر آئے قبول ہے کہ نہیں انہوں پتہ ہے، اللہ سب دے قبول کرے، پر میرے نبی نے فرمایا کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں، قبول ہے کہ نہیں، پر فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے مسکرا دے، رب قبول حج دا ثواب عطا کر دے گا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، میری سرکار نے ہاتھ اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پا گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کر دے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے، اپنے ابو دا احترام کرو، تہانوں نہیں پتا تہاڈی ماں نے تہاڈے واسطے کنیاں زندگی دی راتاں جاگ کے گزاریاں نے، تیرا باپ او جنہیں ساری جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی، او سعودی عرب دی گرمی وچ جڑا 15ویں منزل تے جا کے بابا دہاڑی لگاندے نا، وہ گیا دہاڑی گرمی کس واسطے لگاندے کہ پاکستان وچ جڑا میرا پتر میٹرک دے پیپر پیا دیندا نا، وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ میری ملت دے نوجوانوں، اے باپ یہ جنہیں تیرے واسطے اپنی ساری جوانی برباد کر چھوڑی، پتر جدو وڈے ہو کے پوچھ دینا ابو تساں ساڈے لئی کیتا کی ہے، اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے، کیونکہ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ تیرے واسطے تے چلیا میں اپنی جوانی برباد کر دیتی، تو پوچھنا میرے لئی کیتا کیجئے۔ اپنے باپ دی قدر کرو، صبح اٹھ کے باپ دا ہاتھ تے امی دے قدم چومیا کر، میں ممبر رسول تے بیٹھ کے کہنا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ سویرے اٹھ کے روزانہ اپنے باپ دے ہاتھ چومیا کرو، اپنی ماں دے قدماں دے تلیاں نو بوسا دیا کرو، زمانے چ کنڈ کوئی نہ لگا سکے گا۔ صبح گھروں نکل دیو نہ کولو دعاواں لے کے نکلیا کرو، باپ دی قدر پوچھنی آ تے جا کسے یتیم کولو پوچھ باپ کی ہوندا ہے۔ بچہ اپنے باپ دی انگلی پکڑ کے بازار چ گزر جائے نا تو بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے، میں جڑے کھلونے تے ہاتھ رکھیا میرے باپ نے وہی لے دینا ہے۔ باپ سر تے ہوئے تے بچہ دنیا دا سب تو امیر انسان ہوندا ہے، باپ سر تے ہوئے تے باپ ٹر جائے تے انج لگدا ہے آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں رہا، کوئی سایہ نہیں جے بچدا۔ اپنے باپ دی عزت احترام کرو، میرے کریم نے فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نا، باپ ٹردا ہوئے تے اپنے باپ دے اگے اگے نہ ٹری، تیرے باپ نو کدھر تیرا پیچھے ہی نہ ہو جاوے۔